واہ ماں عائشہ میں تیری عظمت تو صدقے جاما کڈا بلند مقام ہے تیرا کہ تیرا رشتہ جوڑیا ہے نبی پاک نال خود رب دے کائنات نے اور کائنات دے لوگو میرے نبی علیہ السلام دی حدیث ہے میرے پیغمبر فرماتے ہیں جبریل آ کے کہندا ہے یہ تہاڈی دنیا تے بھی بیوی ہے یہ تہاڈی جنت بھی بیوی ہے پتہ لگا میں عائشہ جنت دی اندر جائے گی حضرات دین وقار میں کیڑا کیڑا مرتبہ دساں میں کیڑا کیڑا مقام دساں اج دی میری ماں بہن آٹا گنے اپنے سین وچ بیٹھ کے آٹا گنے اپنے کمرے وچ بیٹھ کے آٹا گنے اپنے گھر اسی والے کمرے وچ بیٹھ کے واہ عائشہ میں تیرے مقام تو صدقے جاواں ماں عائشہ نے میرے نبی واسطے آٹا گن کے روٹیاں بھی پکائیاں نے تے جنت وچ بیٹھ کے پکائیاں نے نعرہ تکبیر شان امی عائشہ سیدہ عائشہ صدیقہ عائشہ سیدہ عائشہ اللہ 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 تُسی کہو گے جی یہ کتے لکھی آئے یہ کتے لکھی آئے یہ لکھی آئے بخاری شریف اندر میں قربان جاؤں میرے نبی فرما دینے ما بین بیتی ما بین بیتی ما بین کٹی سڑی حدیث ہے ما بین بیتی ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ اور لوگوں میرا مکان معاشہ دا حجرہ اور میرے نبی نے اپنا گھر کیا فرمایا اے حجرہ تیا میرا ممبر پاکے تجرہ پاکے درمیان بڑی جگہ ساری جنت ہے معاشہ دنیا چل رہے کے جنت دے اندر معاشہ سکتی بھی جنت دے اندر معاشہ نے میرے نبی لیا تا گنیا تے جنت دے اندر معاشہ نے رہ کے روٹیاں پکائیاں تے جنت دے اندر اور کائنات کے لوگوں ہم مرنے کے بعد پتہ نہیں جنت میں جائیں گے کہ نہیں جائیں گے میں قربان جاؤں میری ماں کی دنیا کی زندگی بھی گزری ہے تو جنت میں گزری ہے الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعد الحمدللہ على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول
فيطمع الذي في قلبه مرضا وقلنا قولا معروفا. اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چند ہووے، کوڈی مول نہیں ہوندا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے، تے کلیاں علم بڑیاں گل بندی نہیں، پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے. او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جڑا پابند ہووے. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالاواست. حضرات محترم، کچھ رشتے ایسے ہیں جنہوں اسیں ولادت دے طور تے مننے یا پیدائشی طور تے مننے. ماں والا رشتہ ہے، سانو کسی نے دسیا نہیں کہ تیری ماں ہے کیونکہ انہیں سانو جنم دیتا ہے، ماں ہے. باپ والا رشتہ ہے، سانو پیدائشی طور تے علم ہے کہ اے ساڈا باپ. پراواں تے بہناں دا رشتہ، ماں جائے ویر نے ماں جائیاں بہناں نے. اس طریقے نال پھر رشتیاں دی ایک پوری لڑی جڑی خاندان اندر تبدیل ہو جائے. اے رشتے او رشتے نے جڑے پیدائشی طور تے سانو پتہ ہے کہ اے ساڈے آ رشتے. کچھ رشتے ایسے نے کہ جنہ دا تعارف سانو اللہ دا قرآن کرانا ہے، اور انہاں رشتیاں دے وچوں ایک بہترین رشتہ اے ہے کہ سانو قرآن نے اے رشتہ دسیا ہے کہ جڑیاں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نے وہ ساڈیاں ماواں نے. یہ سانو قرآن نے دسیا. عجیب بات یہ ہے جنہوں ماما اللہ دا قرآن کہندا ہے اے تواڈیاں ماواں نے.
ہن جڑا انہاں نوں ماواں نہ منے او دا کی علاج ہو سکدا جڑا انہاں نوں ماواں نہیں مندا جنہاں نوں قرآن ماواں کہندا ہے ایدا مطلب ہے جڑا انہاں نوں ماواں نہیں مندا او قرآن نوں نہیں مندا تے جڑا انہاں نوں ماواں مندا ہے اصل وچ قرآن نوں بھی وہی مندا ہے اصل وچ قرآن نوں بھی بولو وہی مندا ہے دوسری بات یہ ہے ساڑھے نکے نکے بچے نے انہاں نوں بڑے بڑے نام ہوندے ہیں انہاں نوں یہ پتہ پوچھ لو بھی تواڈے علاقے دا سب تو بڑا گلوکار کیڑا ہے دسن ڈھول کیڑا چنگا وگاندا ہے بھی پتہ ہے ڈرامیاں دے ہیروਆਂ دا بھی پتہ ہے جدوں دا ارطغرل آ گیا ادوں تے پھر باڑاں نوں واہ واہ کچھ پتہ لگ گیا کیونکہ ہن لوکی ارطغرل بھی ثواب سمجھ کے ویکھ رہے یعنی امت محمدیہ اللہ دے نبی دی امت کملی والے دی امت دا حال وے کہ ساڈے وچوں بڑے گھٹ بندے نے جنہاں نوں نبی پاک دیاں بیویاں یعنی میریاں تواڈیاں ماواں دے نام ہوندے ہون بڑے گھٹ اونج اسی پکے مسلمان اونج اسی پکے مومن اونج اسی 110% پیور مسلمان جنہاں نوں قرآن ماما کبے سانو انہاں دا تعارف نہیں جنہاں نوں کملی والے دا فرمان ماما کبے سانو انہاں دا تعارف نہیں جنہاں دے ماما ہون دا اعلان کو اللہ پاک کرن سانو انہاں دا نا ہی نہیں ہوندا اپنے بچیاں نوں نبی پاک دیاں بیویاں دے نام یاد کرواؤ آکھیا کرو پتر اے بھی کہنے نا بھی تو جے تو پیپراں جب پاس ہو گیا تو میں تینوں سائیکلی لے کے دیاں پتر جے تو میٹرک کلیئر کر لمیں تو میں تینوں ایڈا بڑا چھتر جدہ موبائل لے کے دیاں پتر جے تو ایپ کتاب پڑھ لمیں تو میں تینوں لیپ ٹاپ لے دیاں گا کدی یہ بھی آکھیا ہے پتر صحاب بدر دے نا یاد کر کے سنا میں تینوں 100 روپیہ 1000 روپیہ 500 روپیہ انعام دیا پتر نبی پاک دیاں بیٹیاں تے بیٹیاں دے نا یاد کر کے سنا میں تینوں اینا انعام دیاں گا پتر نبی پاک دی آل دے نام یاد کر کے دس نبی پاک دی بیٹی فاطمہ ہے اگو فاطمہ دے بیٹے حسن نے انہاں دے بھائی حسین نے اگو حسین دے بیٹے دا نام کیے اگو حسین دے بیٹے دا نام کیے اگو انہاں دے بیٹے دا نام کیے اگو انہاں دے بیٹے دا نام کیے اگو انہاں دے بیٹے دا نام کیے کدی کروایا ہے پتر میں تینوں 5000 روپیہ انعام دیاں گا نام یاد کر آل رسول دے نام یاد کر اصحاب بدر دے نام یاد کر عشرہ مبشرہ دے او چلو کرانچ نہیں کرنا تے مسیطہ جی کر لئیے مساجد میں ان چھوٹے چھوٹے بچوں کو اس طرح کے کمپٹیشن کروانے چاہیے مدارس دے اندر مساجد دے اندر جڑے پڑھانا لے اسی ائمہ اکرام نے صبح شام بچیاں نو پڑھا دینے انہاں نو چاہیے ہے کہ بچیاں دے درمیان دے امتحان کروایا کرن بچوں تہاڈے کول 15 دن نے 15 دناں تسی اصحاب بدر دے نام یاد کرنے جڑا صحیح سنائے گا انہاں انعام ملے نبی پاک علیہ السلام دیاں بیویاں میریاں تہاڈیاں ماواں انہاں دے نام یاد کرو تانوں انہیں انعام دیتا جائے اے مہم چلاؤ
مساجد دے ائمہ جڑے نے وہ مہم چلان صبح شام نادرہ پڑھن والے بچیاں نو یہ پڑھاؤ تاکہ اس قوم نو پتہ لگے کہ کملی والے دیاں بیویاں میریاں تواڈیاں ماما انہاں دا رتبہ کڈا بلند۔ اللہ پاک نے قرآن پاک اندر پتہ کیا کیا اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کتاب قرآن پاک اندر جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں اللہ نے پوری کائنات چو کڈ کے انہاں عورتاں نو وکھریاں کر دتا، فرمایا عام عورتاں دی طرح ہے ہی نہیں، ان کو عام عورتوں کی طرح نہ سمجھو، ان کا مقام عام عورتوں کی طرح نہیں ہے، ان کا مقام و مرتبہ عام عورتوں کی طرح نہیں ہے، جو میرے پیغمبر کے عقد اطہر میں آ گئی ہیں وہ عظیم ترین عورتیں۔ شروع تو ہو لین دیو، پہلے ڈیمانڈاں توجہ۔ اللہ پاک تعارف کروا رہے حضور نبی کریم علیہ السلام دی ازواج میرے یقتسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نادرن والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ فرمایا سنو کائنات دے لوگو دنیا والے ہو، یا نساء نبی ہے میرے نبی دی بیویو، یا نساء نبی اے میرے پیغمبر دی ازواج مطہرات، یا نساء نبی اے میرے پیغمبر دی بیگمات، یا نساء نبی اے میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آن والی عورتوں، اللہ جی کی پیغام ہے، فرمایا لستنہ کا احد من النساء، تہاڈا مرتبہ عام عورتاں دی طرح نہیں، تہاڈا مقام عام عورتاں دی طرح نہیں، تہاڈا رتبہ عام عورتاں دی طرح نہیں، تہاڈی شان عام عورتاں دی طرح نہیں، جڑیاں میرے پیغمبر دیاں بیویاں بن گئیاں، میرے پیغمبر دے بستر دی حلاوت بن گئیاں، میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آ گئیاں، اللہ سنیا وہ عام عورتاں دی طرح نہیں نے فرمایا جی جی عام عورتاں دی طرح نہیں، انہاں دا مرتبہ کیے، انہاں دا مقام کیے، دوسرا مقام اللہ دے غلام دا، فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، فرمایا کائنات دے لوگوں
النبی اولا بالمومنین میں کائنات دا رب تہانوں مومنہ دی نشانی دسن لگا میں کائنات دا رب تانوں دسن لگا مومنین کون ہوندے نے مومنین وہ نہیں ہوندے جڑے اشتہارات اپنے آپ نو مومنین لکھان مومنین وہ نہیں ہوندے جڑے بینرات اپنے آپ نو مومنین لکھان مومنین وہ نہیں ہوندے جڑے سپیکراں چلان کرن مومنین حضرات دا اللہ پھر مومنین کون ہوندے نے فرمایا دو نشانیاں مومنین دیاں دو علامتاں مومنین دیاں دو خصلتاں مومنین دیاں کیڑیاں کیڑیاں فرمایا النبی اولا بالمومنین جڑے مومن نے وہ میرے نبی دا بڑا ادب کردے نے جڑے مومن نے وہ میرے نبی دا بڑا احترام کردے نے جڑے مومن نے وہ کملی والے دی بڑی عزت کردے نے اللہ سونیا جڑے مومن نے وہ میرے نبی دا ادب کردے نے احترام کردے نے عزت کردے نے کنی کوئی عزت بھی کو حد ہوندی کنی کوئی عزت کردے نے فرمایا جڑے مومن نے او میرے نبی دی انی عزت کردے نے کہ وازواجہم میرے نبی دیاں بیویاں نو ماما کہہ کے بلاندے نے میرے نبی دی ازواج مطہرات ماما کہہ کے بلاندے نے ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا ماں سودا رضی اللہ تعالیٰ عنہا ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا ماں میمونہ رضی اللہ تعالیٰ عنہا ماں جویریہ رضی اللہ تعالیٰ عنہا ماں ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا ماں زینب بنت جہش رضی اللہ تعالیٰ عنہا ماں حفصہ رضی اللہ تعالیٰ عنہا اللہ اکبر اللہ فرمایا جڑا میرے پیغمبر دے نال ادب کرن دا تقاضا اے وے میرے نبی دیاں بیویاں نو ماما کہہ کے بلاندے نے حضرات دی بکار ثابت ہو گیا پتہ لگ گیا روڑا مک گیا ٹک لگ گیا آج تو بعد مومن لبنا اوکھا کوئی نہیں آج تو بعد مومن دا پتہ کروانا اوکھا کوئی نہیں مومن لب جائے گا ایتھے بیٹھا ہوئے لب جائے گا آپرا ٹوٹیاں پتی ہوئے لب جائے گا باہر ٹردہ پھردہ ہوئے لب جائے گا پاکستان اندر ہوئے لب جائے گا ہندوستان اندر ہوئے لب جائے گا افغانستان اندر ہوئے لب جائے گا ایران اندر ہوئے لب جائے گا نشانی پلے پن لے دل دیاں تختیاں تے لکھ لے مشرق اندر ہوئے مومن نشانی یہی ہوئے گی مغرب اندر ہوئے مومن نشانی یہی ہوئے گی شمال و جنوب اندر ہوئے مومن نشانی یہی ہوئے گی کی وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ جڑا مومن ہوئے گا میرے نبی دیاں بیویاں نو ماما کہے گا ماما بلائے گا ماما مننے گا ماما والا درجہ دے گا جڑا میرے پیغمبر دیاں بیویاں نو ماما نہ کہے ماما نہ مننے ماما نہ سمجھے ماما دی عزت نہ دے وے ماما والا درجہ نہ دے وے رب کعبہ دی قسم ہے او ہور جو مرضی بنیا پھرے مومن بن سکدا مومن نہیں بن سکدا مومن ہوئی ہے جڑا کملی والیاں دیاں بیویاں نو آقا دیاں بیویاں نو کی کہے گا ہو جی بولو کی کہے گا ماما کہے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار پتہ لگاؤ النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم میرے نبی دیاں بیویاں انہاں دا درجہ عام نہیں انہاں دا مقام عام نہیں انہاں دی شان عام نہیں کی مقام ہے انہاں دا مقام ہے میریاں تیریاں ماما میریاں تیریاں ماما نبی پاک دیاں بیویاں عزت کریا کر ماما دی قدر کریا کر ماما دا احترام کریا کر ماما دا جڑا ماں دا ادب نہ کرے اور بے ادب کیا لباندائی
جڑا ماما دی عزت نہ کرے بد اخلاق کہلواندائی عزت والا غیرت والا شرم والا حیا والا برم والا خاندانی بندہ ہوندا ہے جڑا ماں دی عزت کردا ہے ماں دا ادب کردا ہے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخدعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی واقمن الصلاة وآتین الزکاة وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اہل البیت اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا اللہ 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 توجہ کرنا درا حضرات ذی وقار اللہ فرماتے ہیں جڑیاں میرے نبی دیاں بیویاں عام عورتاں نہیں وہ کون نے وہ ماما لگ دیاں نے میریاں تھوڑا ایک مقام تے دوسرا مقام کی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ پاک نے اسی آل بیت نو پاک کر دیتا آل بیت اندر سب تو پہلے نبی پاک دیاں بیویاں حضرات ذی وقار ختیجہ کون ہے ختیجہ دی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے سودا کون ہے ماں سودا دی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے ماں عائشہ کون ہے ادی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے ماں زینب کون ہے ادی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے ماں ام سلمہ کون ہے ادی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے اللہ اللہ ماں جویریہ کون ہے ادی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے ماں میمونہ کون ہے ادی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے ماں ام سلمہ کون ہے ادی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے ماں صفیہ کون ہے ادی تطہیر دا اعلان آسمان تو آیا ہے کائنات دے لوگوں میں قربان جاواں میں قرآن پاک کی آیت کے تناظر میں اگر یہ کہوں تو غلط نہیں ہوگا مینوں حکم ہے برائی تو بچ کے رہنا تانوں حکم ہے برائی تو بچ کے رہنا عالماں نوں حکم ہے برائی تو بچ کے رہنا شیخ الحدیثاں نوں حکم ہے برائی تو بچ کے رہنا ولیاں نوں حکم ہے برائی تو بچ کے رہنا سارے جہان نوں حکم ہے برائی تو بچ کے رہنا ہے برائی نو حکم ہے نبی پاک دیاں بیویاں دے قریب نہیں جانا یہ مقام ہے ان کا کہ ان کو پاک کس نے کیا اللہ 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 توجہ ویسے تے نبی پاک دیاں ساریاں بیویاں عظمت والیاں ساریاں بیویاں مقام والیاں ساریاں بیویاں احترام والیاں ساریاں بیویاں اکرام والیاں ایک ایک دا تذکرہ کریے بڑا وقت درکار ہے اللہ موقع دے گا ازواج مطہرات جی ٹائٹل تے کلا کا موضوع بیان کراں گا انشاءاللہ لیکن آج جس ماں دا تذکرہ کرنا ہے آج جس ماں دی عظمت دا ذکر کرنا ہے آج جس ماں دے مقام دا ذکر کرنا ہے وہ کیڑی ماں ہے اس ماں دا نام ہے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا
کی شان دسا امی شادا اچھی آنکھو سبحان اللہ. اچھا بول دے کوئی نہیں تسی بول دے کوئی نہیں. بیٹھے جے پران نیرے چے دو توپاں لگیاں نے پتہ ہی نہیں لگدا تہاڈا بھی بیٹھے بھی ہو کے کوئی نہ اور بیٹھے ہو کے کوئی نہ اور نیرے والے بیٹھے ہو کے کوئی نہ دس دے کوئی نہیں نا تسی اے تھوڑے جا نیڑے ہو جاؤ مینے والے ہو نیڑے آؤ تھوڑا جا میرے نیڑے ہو جاؤ تاکہ میں نظر آؤ ماشاءاللہ پتہ لگے بھی تسی آگے ہو جیندے ہو جاگ دے ہو. اللہ تنو جیندیاں بھی رکھے تے جاگ دیاں بھی رکھے تے تھوڑا بولو نار ذرا محبت نار اللہ اکبر. اللہ توجہ کرنا دراؤ حضرات جی وقار غور کر دے جانا ذرا میں کی کہہ رہا ہوں. او کی شان دسا امی شادا او کی شان دسا امی شادا جدی شان دے بچ قرآن آیا جدی داری اقدس تے چل کے جدی داری اقدس تے چل کے جبریل بھی کرن سلام آیا جد داری اقدس تے چل کے جبریل بھی کرن سلام آیا. ات بیٹی پاک صدیق دیر اد شوخر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے. اللہ اکبر. اللہ توجہ کرنا درا آج دیاں تیاں پیڑاں کٹھیاں بہ جان آج دیاں بہو بیٹیاں شادی شدہ رل کے بہ جان تے آپس اندر بہ کے گلاں کر دیاں نے نی تیرا رشتہ کنے کروایا وہ کہندی ہے میرے ابو نے کروایا نی تیرا رشتہ کنے کروایا آخر میرے ماموں نے کروایا تیرا رشتہ کنے کروایا میرے تایا جی نے کروایا تیرا رشتہ کنے کروایا فلاں بندے نے کروایا. واہ بابا قربان جاواں میں اپنی ماں دی عظمت تو صدقے جاواں میں اپنی ماں دے مقام تو صدقے جاواں جڑا رشتہ کملی والے دے نال میری ماں دا طے ہویا ہے رشتہ کائنات دے رب نے کروایا ہے. ایک کائنات جی وڈی گل کہہ دی دلیل کتھے آ دلیل صحیح البخاری وچ آندی ہے. صحیح البخاری پڑھیا کر بخاری میگزین نہ پڑھیا کر بخاری فیس بک نہ پڑھیا کر. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پر کملی والے دا رشتہ جوڑن والا کائنات دا رب لکھیا کتے صحیح البخاری دی اندر. اللہ اکبر. نبی پاک فرماندے نے خواب اندر جبریل میرے کو آیا ایک ریشم دا ٹکڑا ہے کپڑا لے کے آیا میں عرض کی میں آکھیا جبریل کی لے کے آئے جبریل عرض کردہ محبوبہ آپ ویکھ لو تے نبی پاک فرما دینے میں کپڑے نو ہٹایا تے وچوں ایک عورت دی تصویر نظر آئی. اللہ اکبر. اللہ تے جبریل کی کہندا ہے محبوب اے جڑی عورت نا اے دنیا تے بھی تہاڈی بیوی ہے جنت بھی تہاڈی بیوی ہے. دوسرے دن پھر جبریل ہوئی تصویر لے کے آیا تیسرے دن پھر لے کر کے آیا نبی پاک فرماتے نے عائشہ جدو میرا تیرا نکاح ہو گیا تے میں تینوں ویکھیا مینوں اودن پتہ لگا جبریل 3 دن تیری تصویر لے کے آندا رہا ہے. اللہ اکبر. اللہ میں قربان جاواں حضرات دی وقار پتہ لگا اے رشتہ جوڑے ہیں کائنات دے پروردگار نے. واہ ماشاء میں تیری عظمت تو صدقے جاواں کڈا بلند مقام ہے تیرا کہ تیرا رشتہ جوڑیا ہے نبی پاک نال خود رب دے کائنات نے. اور کائنات دے لوگوں میرے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے میرے پیغمبر فرماتے ہیں جبریل آ کے کہندا ہے اے تہاڈی دنیا تے بھی بیوی ہے اے تہاڈی جنت بھی بیوی ہے. پتہ لگا معاشہ جنت دی اندر جائے
جائے گی حضرات عظیم وقار میں کیڑا کیڑا مرتبہ دسا میں کیڑا کیڑا مقام دسا اج دی میری ماں بہن آٹا گنے اپنے سین وچ بہ کے آٹا گنے اپنے کمرے وچ بہ کے آٹا گنے اپنے گھر اسی والے کمرے وچ بہ کے واہ عائشہ میں تیرے مقام تو صدقے جاواں ماں عائشہ نے میرے نبی واسطے آٹا گن کے روٹیاں بھی پکائیاں نے تے جنت بہ کے پکائیاں نے نعرہ تکبیر شان عظمی عائشہ سیدہ عائشہ صدیقہ عائشہ سیدہ عائشہ اللہ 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 تسی کہو گے جی یہ کتے لکھی آئے یہ کتے لکھی آئے یہ لکھی آئے بخاری شریف اندر میں قربان جاواں میرے نبی فرما دینے ما بین بیتی ما بین بیتی ما بین کڑی سوڑی حدیث ہے ما بین بیتی ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ اور لوگوں میرا مکان معاشہ دا حجرہ اور میرے نبی نے اپنا گھر کیا فرمایا اے حجرہ تیا میرا ممبر پاک تجرہ پاک درمیان والی جگہ ساری جنت جنت معاشہ دنیا چل رہے کہ جنت دے اندر معاشہ سکتی بھی جنت دے اندر معاشہ نے میرے نبی لیا تا گنیا تے جنت دے اندر معاشہ نے رہ کے روٹیاں پکائیاں تے جنت دے اندر اور کائنات کے لوگوں ہم مرنے کے بعد پتہ نہیں جنت میں جائیں گے کہ نہیں جائیں گے میں قربان جاؤں میری ماں کی دنیا کی زندگی بھی گزری ہے تو جنت میں گزری ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں یہ مقام عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا اللہ اکبر اللہ نہیں سمجھ آئی تے تھوڑا جا اور اگے چلیے کون عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر اللہ میں کی کہہ رہا محبت دے نال ذرا توجہ دے نال سن دے جانا اللہ اکبر صدیق دی صدا میں تے کہا کرنا اللہ پاک نے صدیق دا سارا کرانا پیدا ہی نبوت دی خدمت لئی کیتا ہے سارا کرانا میرے نبی دی خدمت پہ کردا ہے تاں کہہ رہا صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانا صدیق دی صداقت نو جاندا زمانہ بیٹی صدیق دی بولنا پہلا بیٹی صدیق دی بی بی حبیب دی بیٹی صدیق دی بی بی حبیب دی دیکھو نبی دا خادم صدیق دا گھرانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا نساء النبی لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقلن قولا معروفا وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا
اکبر اللہ توجہ کرنا دراؤ رات دی وقار کتنا مقام اچا کتنا شان اچا مائشہ صدیقہ داؤ ایک دن اللہ دی یہ بھی بخاری میں چمدہ ہے نبی پاک علیہ السلام مسکرا رہے مائشہ نو بیک کے میرے آقا علیہ السلام گردہ کر دیا نے محبوب ہے کیوں مسکران دے پیجے تے میرے آقا فرما دنے یا عائشہ ہادہ جبرائیل یقرئو کے عائشہ میرے کل جبریل نوریاں دا سردار کھڑا ہے جڑا تینوں سلام پیا کہندا ہے جڑا تینوں سلام پیا کہندا ہے کون ماں عائشہ جنوں سلام نوریاں دا سردار ادب نال تے عزت نال احترام نال پیش پیا کردا سبحان اللہ اللہ اکبر اللہ ویر جی میں کہا کرنا آج دی ماں بہن دے سر تے دوپٹا پلچھی دا آج دی میری تیری ماں بہن دے سر تے دوپٹا کاٹن دا آج دی میری ماں تیری بہن دے سر تے دوپٹا جناب کسے اور چنگے کپڑے دا آج دی میری ماں تے میری تیری ماں بہن دے سر تے دوپٹا فیصلہ آباد دی ٹیکسٹائل مل دا لاہور دی ٹیکسٹائل مل دا لیکن میں قربان جاواں ماں عائشہ دی عظمت تو ماں عائشہ ماں جد سر تے دوپٹا اللہ نے سورہ نور دا پا چھڑیا ہے سورہ نور دا دوپٹا سورہ نور دا دوپٹا فرمایا والطیبات للطیبین والطیبات للطیبین والطیبون للطیبات مبرعون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم اللہ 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 آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا وہ تائیوں عائشہ دی چادر دا لوگوں مہکار بڑا سونا تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا عائشہ تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ 18 آیتاں ماں عائشہ دی عظمت اندر کنی آیتاں اچھی بولو کنی آیتاں 18 آیتاں پتہ کیویں نبی کریم علیہ السلام جدو بھی کسی سفر تے جاندے نا تے آپ اپنیاں بیویاں دے درمیان پورا ڈال دے جیدہ نام نکل آندہ نبی پاک انہوں سفر سے نام لے کے جاندے غزوہ بنی مصطلق کی طرف جانے کا موقع آیا سفر شروع کرنے سے پہلے اللہ کے پیغمبر نے قرآ ڈالا تو قرے میں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کا نام آیا فرمایا عائشہ تیاری کر لے اللہ پاک دی مرضی ہے وے کہ تو اس سفر تے میرے نال جا رہے تو ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے میں تیاری کی تھی تے تیاری نالنا میں ایک ہار اپنی بہن کو ادارہ لے لیا بھی میں نے ہار دے دے میں گڑ چپانا گی ادارہ ہار لے کے تو میں گڑ چپا لیا سفر شروع ہو گیا پہنچے سفر سے واپسی آئے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے جدو واپسی دا سفر شروع ہو گیا سفر کر دیا سفر دے وچ میرے واسطے جڑا الگ اونٹ تیار کیتا گیا دا اندازے سے ایک حوض بنا جاندا ڈولی بنائی جاندی جویں ہن وی نا اے کچھ سال پہلے اے رواج سی کہ دلہنا نو ڈولی وچ بٹھایا اما فرماتیاں نے اونٹ تے رکھن والی ڈولی حوض تیار کیتا گیا وہ دے اندر میں نو بٹھا دیتا گیا
سفر تے جدو بھی جانا تے جتھے جا کے بڑاؤ ڈالنا تے جناب صحابہ چکنا تے چوکے ہود جنود تو لا دینا اونٹ دے نیچے تے نیچے لا دینا تے میں بھی جو نکلنا باہر جو کرنا پھر جدو جان لگنا میں پھر اس ڈولی اندر ہود اندر بیٹھ جانا انہاں چکنا تے چوکے اونٹ دے تے رکھ دینا سفر شروع ہو جانا یہی معمول رہا جی چلتا رہا ہمیں فرماتیاں نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا کہ نبی پاک علیہ السلام دے صحابہ اکرام نے میں اونٹ دی اس ڈولی تے عہدے دے وچ موجود سا اللہ کچھ دیر بعد تے پڑاؤ ڈالیا مینوں قضائے حاجت ہوئی تے میں نکلی اس عہدے دے وچوں تے نکل کے تے میں دور چلی گئی ظاہر دور ہی جانا سی نا تاکہ میں ایک سیڈ تے خلوت دے اندر جا کے اللہ اکبر اللہ قضائے حاجت کر لواں ماشاءاللہ جناب محترم مولانا نعرہ تکبیر آپ سرفراز حیدر صاحب ماشاءاللہ حضرت مولانا سرفراز حیدر صاحب نعرہ تکبیر علماء اہل حدیث آپ بنیامین عامر صاحب مسلک حق اہل سنت اہل حدیث جماعت مسلک حق اہل سنت اہل حدیث جماعت نعرہ تکبیر جناب محترم مولانا سرفراز حیدر صاحب تشریف لے آئے تے ایک خطیب تقریر کردہ ہوئے نا تے جدو دوسرا آ جائے نا تے وہ ریڈ سگنل ہوتا ہے وہ دا مطلب ہوتا ہے بھی جب دے جان چھڑو یہ دا مطلب ہے بھی وہ آ گئے نہیں تے میں انشاءاللہ تھوڑی دیر تو بعد جانا لا بس تھوڑی دیر تک میں گفتگو انشاءاللہ مکا دیں گا ذرا توجہ رکھنا اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ معاشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نہ فرما دیا نے میں اس عہدے دے وچ نکلی دور چلی گئی خلوت واسطے تے میں جدو قضائے حاجت تو واپس آئی تے آکے میں دیکھیا میرا ہار میرے گلے وچ کوئی نہیں میں ادھارا لے کے آندا میں پریشان ہو گئی جدے کڑ لے آئے وہ بڑا پریشان کرے گی میں کی کرامہ فرما دیا نے میں فرتے کام اندر چل دی ہار نو تلاش کر دی دور نکل گئی اللہ اکبر اللہ تو نہ دینا دے اندر خواتین دا امہ فرما دیا نے ڈا بدن کوئی نہیں سی ہوندا اللہ اکبر اللہ تے امہ فرما دیا نے قافلے نو نبی پاک علیہ السلام نے ٹورم دا ارادہ کیتا حکم دے دیتا قافلہ روانہ کیتا جائے انہاں چکیا میرا ہودہ دے چکے اوڈو تے رکھ دیتا انہاں سمجھا سیت مانشا بیچینے میں تے بیچ موجود نہیں تھا اس سفر تے روانہ ہو گیا تے میں لب دی لبان دی واپس آئی اس مقام تے جتے بڑاؤ ڈالے آتے آکے بیکھیا اتے تے کوئی قافلہ موجود کوئی نہیں ہمیں فرما دیا نے میں پریشان ہو گئی اور پریشانی دے عالم دے اندر اللہ اکبر اللہ میں اپنی زبان چوں انا للہ و انا الیہ راجعون پڑھنا شروع کر دیتا انا للہ و انا الیہ راجعون پڑھنا شروع کر دیتا اما فرما دیاں نے پھر میں دل وچ سوچیا مینوں کسے اور پاسے نہیں جانا چاہیے اس جگہ تے مینوں رک جانا چاہیے کیونکہ جدوں ویکھن گے مینوں ویکھن گے کہ نہیں اللہ دے پیغمبر تے واپس دوبارہ ایتھے جان گے تے میں ایتھے مل جاواں گی ماں فرماندیاں نے میں اوتے لیٹ گئیاں چادر میرے کوڑے میں چادر اپنے بدن دے اوتے اوڑھ لئی تے میں لیٹ گئیاں اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے ایک صحابی نو پیچھے جڑے آیا وہ پیچھے آندا ہے تاکہ جتھے جتھے پڑاؤ ڈالیا جائے اگر کچھ چیز رہ جاوے تو لے جائے کوئی ڈنگر رہ جائے اللہ اکبر اللہ میں قربان جاواں اما فرماندیاں نے وہ صحابی رسول آ گئے انہاں دیکھیا دور ایک عورت لیٹی ہوئی ہے نا اللہ اکبر انہاں قریب آ گئے اما فرماندے نوں پتہ لگا انہاں پردے دا حکم نازل ہون تو پہلا مینوں ویکھیا آیا سی نا لہذا نوں پتہ لگ گیا ماں صدیقہ اما فرماندیاں نے میں جلدی اپنی چادر نوں دوپٹے نوں درست کر لیا وہی زبان چ انا للہ و انا الیہ راجعون پڑھ لگ پے اور انہاں اپنا اونٹ کر کے میرے قریب کر کے بٹھا دیتا میں اونٹ دے اوتے سوار ہو گئیاں اور جناب انہاں مہار پکڑ کر کے
چلنا شروع کر دیتا ہے اللہ اکبر اللہ سکھر جو پیب دے قریب مدینہ منورہ دے قریب ایک جگہ تے نبی کریم علیہ السلام تے آپ دے صحابہ نے پڑاؤ ڈالیا ہے اسی جدوں سے قافلے دے وچ رہے ہیں نا اللہ اکبر اما فرماندیاں نے اسی اس قافلے دے اندر جا کے مل گئے یعنی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نال مل گئے اس تو بعد کی بنیا اما فرماندیاں نے میرے علم اندر نہیں لیکن ہویا کہ جو عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس صحابی دے ہمراہ داخل ہوئیں اس قافلے دے اندر کچھ منافقین نے زبان تو غلط باتاں کہنیاں شروع کر دیتیاں اور طرح طرح دے عائشہ صدیقہ دے بارے الزامات شروع کر دیتے ایک الزامات دے خفیہ مہم چلا لئی اللہ اکبر اللہ اما فرماندیاں نے میں کھارائی کریا کہ بیمار ہو گئی بیماری بڑھتی چلی گئی تکلیف بڑھتی چلی گئی اگے بھی جدوں میں بیمار ہونا تے میں بیماری دے عالم دے اندر نبی پاک علیہ السلام نے بار بار میرے کو آنا ایسا خیر ہوئے ایسا تیری طبیعت کی مہندی ہے ایسا تیرا مزاج کی مہندہ ہے ایسا بخار اتری ہے کہ نہیں اتری آؤ ایسا تیری طبیعت وچ بہتری آئی ہے کہ نہیں آئی لیکن اما فرماندیاں نے اس دفعہ جدا معاملہ کوئی نہیں میں بیمار پئیاں اللہ دے پیغمبر میرا پتہ بھی لہن نہیں آندے میں بڑی پریشان ہوں وجہ کی بن گئی ہے جو اللہ دے پیغمبر پہلی طرح دے الفت محبت پہلے طرح نظر نہیں آندی پئی اللہ اکبر اللہ حضرات محترم اما فرماندیاں نے کوئی طبیعت بہتر ہوئی نہ او دو خراب دے وچ واش روما دے انتظام نہیں سن ہوندے اما فرماندیاں نے مدینے دی ایک عورت دے نال دور دراز نکلیا قضاء حاجت واسطے اللہ اکبر اللہ او جڑی عورت ہے نا او ام مستہ یعنی مستہ دی والدہ تے مستہ نبی پاک علیہ السلام مستہ او بندہ ہے جڑا جناب او الزامات دی مہم دی لپیٹ اندر بھی آئے ہوئے نے نا حضرت عائشہ فرماندیاں نے اسی واپس آ رہے ہیں تے مستہ دی ماں نو ٹھیڈا لگا تے زمین تے گرے تے زبان جو کہندی ہے تائسا مستہ برباد ہو جائے اما فرماندیاں نے میں نو روکیا نا نہیں جنا کہ مستہ تے بدر والیاں دے وچوں ہے مستہ نے بدر وچ جنگ لڑی گئے تے بدر والیاں تے گناہ اللہ پاک نے سارے معاف کر دیتے ہیں تسی بدر والیاں دے متعلق انج کیوں کہہ رہے ہو اما فرماندیاں نے پھر میں نے اس عورت نے دسیا نہیں پوڑی عائشہ اللہ کے دعوے دا مطلب ہے تینوں تے پتہ ہی کوئی نہیں کسی گل دا اما فرماندیاں نے کیڑی گل نے آکھیا واقعی تینوں نہیں پتا اما فرماندیاں نے میں تے کوئی نہیں پتا کیڑی گل تو کرنا چاہنی ہے انہیں آکھیا عائشہ نہیں پوڑیے تیرے متعلق تے مدینے دے وچ بڑا پروپگنڈا چلدا پیا ہے مدینے دے منافقین نے بڑیاں عجیب و غریب باتاں کر دیتیاں نے او جدوں تو سفر دے اندر رہ گئی ہیں پیچھے او سفر دے متعلق طرح طرح دیاں باتاں تیرے متعلق کیتیاں جا رہیاں نے اما فرماندیاں نے جدوں زبان تو گل سنی تے میرے پیراں تھلوں زمین نکل گئی ہن مینوں پتہ لگا اللہ دے پیغمبر دی الفت محبت دے کم ہون دا اصل سبب ہے جو اللہ دے پیغمبر میرے قرآن دے کوئی نہیں اللہ دے پیغمبر بیٹھ دے کوئی نہیں اللہ دے پیغمبر میرا حال چال جی میں پوچھنا چاہیے میں پوچھ دے کوئی نہیں اللہ آؤ میں سمجھ لگی کہ ذر کر لے وے اما فرماندیاں نے میں کھارائی اور کھارا کی مرض کی تھی محبوب میں نو اجازت دیو نا میں اپنے ماں باپ دے گھر جانا چاہنی ہوں زین وچ ارادہ سے میں کرے جاواں گی تے گھروں میں نو اپنی امی کو پتہ لگے گا سرگردہ اللہ اکبر اللہ اما فرماندیاں نے میں تے بھی ججمنٹ کیتا اگے جدوں بھی نبی پاک کو اجازت منگنی اللہ دے محبوب پیغمبر نے فرمانا عائشہ رہن دے کی کرنا جا کے جے جانا ہے تے کدوں واپس آنا ہے لیکن اج اللہ دے محبوب پیغمبر نے کوئی دوجی گل نہیں کیتی آقا فرماندے نے ٹھیک ہے عائشہ تسی چلے جاؤ اما فرماندیاں نے میں ہور دھچکا لگا اور مینوں پتہ لگ گیا کہ واقعی اللہ دے پیغمبر ناراض نے میرے اوتے ادھر آسمان تو وہی دانا بھی بند ہو چکے آئے آسمان تو اللہ دی طرف جبریل بھی ویلا کر کے نہیں آ رہا پتہ لگا جبریل نہ آئے میرے پیغمبر علیہ السلام اپنی مرضی نے کوئی گل نہیں کر دے اما فرماندیاں میں چلی گئی اپنی اماں دے گھر جا کے تے میں اپنی ماں دے گلے نہ لگ کے جو رون لگے پیر جی یہ زمانے دا رواج ہے
یہ دستور دنیا ہے ਧੀਆਂ ਜਦੋਂ ਵੀ ਰੋਂਦੀਆਂ ਨੇ ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਗਲ ਲੱਗ ਕੇ ਰੋਂਦੀਆਂ ਨੇ ਧੀਆਂ ਆਪਣੇ ਦੁੱਖ ਦੀਆਂ ਦਾਸਤਾਨਾਂ ਸੁਣਾਉਂਦੀਆਂ ਨੇ ਆਪਣੀਆਂ ਮਾਵਾਂ ਨੂੰ ਜਾ ਕੇ ਸੁਣਾਉਂਦੀਆਂ ਨੇ ਦੁਆ ਕਰਨਾ ਜਿੰਨਾ ਬੇਟੀਆਂ ਤੇ ਧੀਆਂ ਦੇ ਵਾਲਿदैन ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਅੱਲਾਹ ਉਹਨਾਂ ਦਾ ਸਾਇਆ ਨਾ ਧੀਆਂ ਤੇ ਦੇਤਾ ਦੇਰ ਕਾਇਮ ਰੱਖੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ मैं कुर्बान जावा मैं रोई मेरी मां ने मैंने फिर सारी गल सुनाई ते नाल आख्या बेटा घबराना परेशान ना हो अम्मा फरमादियां ने इस दिन तो बाद मैनू कदी रात नू नींद नहीं आई सारी रात रोंदियां रोंदियां लग जाने सारा दिन रोंदियां रोंदियां लग जाना सारी रात आंसुआं दी बारात अंदर गुजर जाने सारा दिन आंसुआं दी लड़ी विच गुजर जाना उदों अल्लाह दे पैगंबर अपनी जगह ते परेशान ते गमज़दा महबूब अलैहिस्सलातु वस्सलाम एक दिन अल्लाह दे पैगंबर इंज करके अपने सहाबा इकराम नु बुलाया और मेरे पैगंबर ने खुद इरशाद फरमाया और खुतबे तो बाद फरमाया लोगों गल सुनो ना हुण ते मुनाफिकीन दे तीर मेरे घर तक पहुंच गए ने हुण ते उन्हां दा प्रोपगंडा मेरे आले बैत तक आ गया है मैनू दसो मैनू की करना चाहिए है सहाबा ने मुख्तलिफ मशवरे दिते जनाब सैयदना हज़रत अली मुर्तज़ा रज़ी अल्लाह तआला कर देने महबूब अगर वाकई तुहानू ऐशा दे अंदर कोई ऐब नजर आंदा है तलाक दे दिओ अल्लाह पाक ने तुहाडे वास्ते बीवियां और पैदा कीतियां औरतां अल्लाहु अकबर अल्लाह जनाब सैयदना हज़रत उमर रज़ी अल्लाह तआला खड़े हुए हल कर देने महबूब मैं तुहाडे कोल एक गल पूछना चाहना ए दसो ना आयशा दे नाल जिहड़ा तुहाडा निकाह होया है ए निकाह तुसी आप कीता है या अल्लाह दी मर्जी नाल कीता है मेरे पैगंबर फरमाते ने है उमर अपनी मर्जी दे नाल ते नहीं होया अल्लाह दी मर्जी नाल होया है ते जनाब उमर फरमाते ने सोहणिया नबिया फिर गल मुक गई है जिहड़ा कायनात दा रब तुहाडे रुखसार ते मक्खी नहीं बैठण देंदा ओ बुरी औरत तुहाडे निकाह विच किवें आण देगा सोहणिया ऐशा दा किरदार पा के ऐशा दा दामन पा के ऐशा दी इज्जत वाली चादर दाग तो पा के नबी पाक अलैहिस्सलाम दे चेहरे ते खुशी दी लहर दौड़ गई फिर अल्लाह दे पैगंबर घर तशरीफ ला करके आए मां आयशा सिद्दीक़ा रज़ी अल्लाह तआला अन्हा दे नाल घर विच काम करवाण वाली औरत जिहदा नाम बरीरा आपने बरीरा नु पुछया बरीरा दसना आयशा दे मुतल्लिक तू कोई सुस्ती नजर आई होवे ते मैनू दसना ओ कहंदे ने महबूब मैनू ते कोई सुस्ती मां आयशा दे विच नजर नहीं आई मैनू ते कोई ऐब जिहड़ा है नजर नहीं आया अल्लाहु अकबर अल्लाह मैं कुर्बान जावा आखिर अल्लाह दे पैगंबर चलदे चलदे पहुंचे जनाब सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दे घर दे अंदर अल्लाहु अकबर अम्मा फरमांदियां ने मैं अपने घर दे अंदर वाले कमरे दे विच बैठी हां दरवाजे ते दस्तक होई ते मेरे दिल विचों आवाज आई लगदा है अल्लाह दे महबूब पैगंबर तशरीफ ले करके आए मेरा अंदाजा दुरुस्त निकलिया नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ ले करके आए ते आका पुछदे ने आई ना ऐशा किथे वे ते मेरी मां कहंदी महबूब ओते अंदर रो रो करके उन्हें अपना बुरा हाल कर रहा है सारा दिन भी रोंदियां लग जांदा है सारी रात भी रोंदियां गुजर जांदी है ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अंदर तशरीफ ले आए अल्लाह दे महबूब पैगंबर मेरे सामने बैठ गए ते नबी पाक अलैहिस्सलाम ने खुद इरशाद फरमाया खुद इरशाद फरमान तो बाद अल्लाह दे महबूब पैगंबर फरमाते ने आयशा बंदियां कोलों गलतियां हो जांदियां ने बंदियां कोलों कमियां कोताहियां हो जांदियां ने जे कोई जिदी गलती हो गई है ते अल्लाह पाक कोलों माफी मांग लेनी चाहिए ना अम्मा फरमादियां ने मेरा दिल ते पारा पारा हो गया इंज जिवें दिल ते सट्टां लग गईयां कमली वाले दी जुबान ते जुमला निकलिया मैं दिल विच सोचिया महबूबा ऐशा ने ते जवानी चढ़न तो बाद पहली नजर पाई है ते अपने महबूब मुहम्मद ते पाई है मैं ते कदी नजरां भी किसी दूसरे मर्द ते नहीं पाईयां मैं ते जवानी भी चढ़ियां महबूबा ते मैं नजरां पाईयां ने ते अपने महबूब मुहम्मद ते पाईयां ने मेरा दामन ते बिल्कुल पाके
مینوں تے اس گل دی خبر تک کوئی نہیں جو خبراں پھیل دیاں پیاں نے مدینے دے اندر، لیکن سونیا ہن اے معاملہ جدا بن گیا ہے، مینوں سمجھ نہیں آندی میں تواڈے سامنے کیڑی گل کراں۔ اما فرماندیاں نے میں پریشان ہو گئیاں، میں کی آکھاں تے کی نہ آکھاں، کیڑا جملہ آکھاں تے کیڑا نہ آکھاں، میری بے بسی دا عالم عجوب بن گیا ہے۔ جو جناب یوسف علیہ السلام دے والد محترم دی بے بسی دا عالم بن گیا، جدو پرا خون دا پریا کرتا لے کر کے آئے جناب یوسف دا، تے حضرت یوسف دا کرتا انج پکڑ کر کے سیدنا حضرت یعقوب علیہ السلام رون لگ پے، اکھاں تو آنسو برسن لگ پے جناب یعقوب علیہ السلام دے، تے پرا کی کہندے نے وَجَاءُوا أَبَاهُمْ عِشَاءً يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا وَتَرَكْنَا يُوسُفَ عِندَ مَتَاعِنَا فَأَكَلَهُ الذِّئْبُ وَمَا أَنْتَ بِمُؤْمِنٍ لَنَا۔ ابا جی اے ویکھو نا یوسف دے خون دا پریا کتا جو سی تہاڈے کول لے کر کے آیا، حضرت یعقوب علیہ السلام نے انج کر کے کرتا ہاتھ وچ پکڑیا تے اکھاں چوں آنسو پہ ڈلدے نے تے نالے کرتا پھوڑ دے پینے تے نالے زبان جو فرماندے کی نے تسی کہو بگیاڑا کھادا تے یوسف بدر منیرا کیوں پیران ریا سلامت کیوں نہ ہو گیا لیرا او بگیاڑ تو آڈے نالو نکلیا عجب نیارا کرتے دا بے عجب نہ ہویا تے یوسف کھا گیا سارا۔ وے پترو دسو نا ایک پاسے یوسف دی جدائی ہے، ایک پاسے یوسف دے خون دا پریا کرتا ہے تے دوسرے پاسے مجرم بن کے پتر کھڑے ہو، سمجھ نہیں آندی میں یعقوب کی کراں تے کی آکھاں تے ماشا فرماندیاں نے محبوب ایک پاسے تہاڈی ذات پاک ہے، ایک پاسے لوگ نے، ایک پاسے میں کمزور تے نا دوا تے نمانیاں شاواں، مینوں سمجھ نہیں آندی میں کی آکھاں، لہذا میں بھی وہی کہاں گی۔ فرماندیاں نے مینوں جلدی تے غم وچ جناب یعقوب دا نام ہی بھول گیا، میری زبان تے جناب یعقوب دا نام ہی نہ آیا، میں آکھیا میں وہی کہاں گی جو یوسف علیہ السلام دے برابے بھائی جو یوسف علیہ السلام دے والد محترم نے آکھیا فصبر الجمیل فصبر الجمیل فصبر الجمیل واللہ المستعان علی ما تصفون۔ صبر ہی بہتر ہے اس گل تے جو بیان کی تھی جا رہی ہے۔ اما فرماندیاں نے میں نگن کہہ کے آپ علیہ السلام تو الگ ہو کے گپا سے ہو گئی، پھر میں رونا شروع کر دیتا، اکھاں چوں آنسو بہانے شروع کر دیتے تے میں دل وچ اپنے رب نال کال ملا لئی، اپنے خالق نال کالا ملا لئیاں۔ اللہ سونیا میرے میں تو جاننا ہے، میرے دل دیال نو تو جاننا ہے، میرے وچ کوئی عیب نہیں، کوئی برائی نہیں، کوئی کچھ نہیں میرے اندر۔ اما فرماندیاں نے نالے میں اللہ دے حضور دعا کرنی نالے دل وچ سوچنی اللہ پاک میری دعا نو قبول فرمان گے، آسمان تو جبریل آ کے کملی والے نو دس دین گے عائشہ دا دامن پاک کیا، عائشہ دے دامن وچ کوئی برائی موجود کوئی نہیں۔ اما فرماندیاں نے میں تے کدی سوچیا بھی نہیں سی میرے ورگی عورت واسطے رب قرآن دیاں 18 آیتاں نازل کر چھڑے گا، میں تے کدی اپنے آپ نو اس قابل سمجھیا بھی کوئی نہیں۔ اما فرماندیاں نے اللہ نال کالا ملیاں نے تے میں روندی پئیاں، اچانک اللہ دی محبوب پیغمبر دے چہرے تے نظر پائی ہے تے میرے نبی دی پیشانی تے پسینہ آ گیا ہے، اے وحی دی علامت ہے، موسم گرمیاں دا ہوندا یا سردیاں دا ہوندا، اللہ دے نبی پاک
علیہ السلام تے جدو وہی آدھی نا میرے پیغمبر دی پیشانی تے پسینہ آ جاندا اما فرمادیاں نے میں مڑ کے دیکھے تے کملی والے دی پاک پیشانی تو پسینے دے قطرات ہیرے تے جواہرات دے موتی بن کے ٹپک دے پہنے میرے دل وچ خوشی آ گئی خوشی دے پھول کھلے میرے دل دے اندر عائشہ بھائی اتر دی پئی تے اللہ دی طرف جبریل نے تہاڈی برات لے کے آ رہا ہے تھوڑی دیر گزری ہے تھوڑی دیر تو بعد نبی پاک دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے اللہ دے پیغمبر مسکرا کے فرماندے نے عائشہ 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 ادھر آویں نا میں نبی پاک علیہ السلام دے کول آ گئی میری اماں بھی آ گئی تے اللہ دے پیغمبر دی زبان تے قرآن دیاں تا پھلاں دیاں لڑیاں بن کے جاری ہو گئیاں فرمایا الا الذین جاؤ بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منهم ما اکتسب من الاسم والذی تولى کبرہ منهم له عذاب علیم او کما قال اللہ تبارک و تعالی آسمان تو قرآن دیاں تنا دنوں لگ پیاں میرے نبی دی زبان چ لکھن لگ پیاں اللہ دے محبوب پیغمبر نے اوتھے بیٹھیاں 18 آیتاں دی تلاوت فرمائی او گل سن ویرا او گل سن ویرا ماں عائشہ میں تیری عظمت تو صدقے جاواں ماں عائشہ میں تیرے مقام تو صدقے جاواں سیدہ مریم علیہ الرحمہ الزام لگا ایک بچہ بولی ہے جناب یوسف علیہ السلام تے الزام لگا بعد روایات دے مطابق ایک بچہ بولی ہے او کائنات دے لوگوں میں اپنی ماں دی عظمت تو صدقے جاواں ماں مریم تے الزام لگے بچہ بولدا ہے ماں عائشہ تے الزام لگے تے رب سچا بولدا ہے رب سچا بولیا 18 آیتاں قرآن دیاں ماں عائشہ دے گل دا ہار بن کے آئیاں 18 آیتاں قرآن دیاں ماں عائشہ دے سر دا دوپٹہ بن کے آئیاں فرمایا اللہ رب العزت نے والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم نبی کریم نے 18 آیات دی تلاوت کی تھی تے میری ماں کہندی ہے اگے ہو عائشہ اگے ود کے نبی پاک دا شکریہ ادا کر تے اماں فرماندیاں نے میں نبی پاک دا نہیں میں اپنے اللہ دا شکریہ ادا کراں گی جس مالک نے میری عظمت دے اندر میری برات دے اندر 18 قرآن پاک دی آیات دا نزول فرمایا حضرات تیزی وقار اے نما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ اللہ پاک کی دعا ہے اللہ پاک مینوں اور توانوں ساریاں تمام ازواج مطہرات دا اہل بیت دا آل رسول دا سب دا ادب اور احترام کرم دی توفیق عطا فرمائے یاسین اسلامی چینل اسی طرح میاں اسلامک چینل انہاں نے پروگرام ریکارڈ کر لیا انہاں کو تسی لے بھی سکتے ہو اور انہاں دے چینل تو وزٹ بھی کر سکتے ہو وآخر دعوانا ایک کی پائی سنانی میں تھکیا پیا نالے ویسے بھی مولانا بڑی دیر تو بیٹھے ایک سنا دیں اور جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی دین کو اسلام کو عدل کے نظام کو لے کے ہر سو پھیلیں گے اللہ کے پیغام کو دل میں صحابہ کی جب عزت آئے گی
تبدیلی آئے گی، تبدیلی آئے گی۔ اب بس یارو میں پانچ تن بھی ہمارے ہیں، سب تن بھی ہمارے ہیں، سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں۔ ابو بکر عمر عثمان حیدر کا میرا ایمان، اور یہ نجم ہدایت ہے، بو ذر ہو کہ بو سفیان ہو، کیوں ہم کو نہ پیارے ہوں، آقا نے سوارے ہیں، سب آل اصحاب نبی اللہ کے پیارے ہیں۔